ٹرن تو بعد او دی قبر اثر دے قرآن دی تلاوت ہو گئی تے او بھی نصیب نال ہے کہ کچھ کوئی ہوے پاس نے فرمایا او علم ينتفع او صدق او ولد صالح کہ مرن تو بعد نیک اولاد ہوئے تو پیچھے دعا کرے تو اللہ دی بخشش فرما دے. اگر اولاد نیک ہے انہوں علم قرآن دا محمد دا فرمان پڑھایا تو پیچھے پڑھتے رہنے گے تو انہوں ثواب ملتا ہے. اگر اپنے والدین نے پیچھے کوئی صدقہ جاریہ سمجھ کے کنواں لوا دیتا ہے پانی والا, کوئی درس بنا دیتا ہے, کوئی مسجد تعمیر کروا دیتی, جنی دیر مسجد نماز پڑھی دی رہی, درس قرآن پڑھی دی رہی, صدقہ جاریہ ہے انہوں ثواب ملتا رہی. خوش نصیب بیٹھے ہو. میں کوشش کرتا ہوں نا کہ میں جی میں جی اگے سامنے رنگ ہوئے گا ان پہ پڑھنا. میں گل بڑی سونی لائے ہیں کہ علامہ صاحب تے ماشاءاللہ یہ ہر طرح نال بولن تے میں طالب علم دا بندہ انشاءاللہ ایتھوں رکھ دے ممبر تو آخر بندے تک گل سمجھ نہ آوے پھر نصیر الدین نصیر دا مرید ہی نہیں آ. تے توجہ کرنی ہے تسی تھوڑی جی اج تسی سامان لے آندے نا تے گڈی دی بریک لگ جاندی, ذہن تبدیل ہو ویندا ہے. اگے تو قاری تصور نے ایک دو مثالاں دے کے جگایا اس واسطے سنگیو کہ اساں ساری رات کھاڑے ہوندے پے نہ کھاڑے ساری رات بیٹھ رہندے تے جدو اللہ اللہ کی محفل تے ذکر مصطفیٰ ہوئے قرآن تے حدیث پڑھا جا رہے ہوئے پھر اسے ٹائم آگے یار ٹائم پورا ہوئے تے جلدی کرو آپ ختم پڑھا میں وہ بھائی جی وہ مرومہ خوش نصیب ہے کہ قبر دا قبر دا چھوٹے صدقہ